دے غلاموں اما شاہ فرماندی نے لوگوں پتہ جے میرا محبوب کتنا سونا ہے، بولو سبحان اللہ۔ اللہ اللہ مصطفیٰ کریم علیہ السلام دے پیارے غلاموں اور جناب بعد سنیا نے کون اما شاہ جیدہ ابا صدیق اکبر ہے، جیدہ شوہر نبیوں دا تاجدارا، جیدی بیٹی فاطمہ زہرا، جیدہ ایک پتر امام حسن دوجا امام حسین، ہر مومن امام شایا جیدی پاکی رب دا قرآن بیان کرے وہ اما شاہ تو صدیق آیا۔ ان بات سنیا نے اما شاہ دیا نے لوگوں اے میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں، جناب مرکز اہل سنت جامع مسجد عثمانیہ محلہ قریشیت بیان آلے سنیا نے میرے نبی دے چہرے پاک دا شان سنیا نے میرے نبی دے حسن دی گل سنیا نے میرا نبی کس شان دا مالکا اما شان دیا نے میرے کریم آقا اینے سونے سر فرمایا میرا نبی جدو میرے حجرے پاک اندر ہوندہ سی میرا حجرہ اینا روشن ہو جاندہ سی میں سوئی وچ دھاگا پا لینے سے میرے پاک نبی دے غلام اما شاکیاں دیا نے جناب اج مائیاں اج سیانے جناب سورج دی روشنی اندر سوئی دے نکتے وچ دھاگا نہیں پا سکتے، آؤ سنیا نے میرے آقا دے حسن دا عالم کیے اما شان دیا نے لوگوں میرا نبی اینا حسین و جمیل ہے، اینا حسین و جمیل ہے، اینا حسین و جمیل ہے، جب میرا سونا کمرے اندر میرے حجرے پاک اندر ہوندہ سی میرا نبی تشریف لے آتا سی میرا کمرہ جگ مگ کردہ سی اتنی روشنی ہوندی سی انیا نور دیا لاکا نکلیا سن میں سوئی وچ دھاگا پا لیندی سی۔ اگلی بات سنیا رے اما شاہ بیان کر دیا نے ایک دہاڑے میں کپڑے سی رہیاں، دوسری حدیث پاک سنیا رے فرمایا میں کپڑے سی رہیاں اچانک میری سوئی ڈگ پئی، اچانک میری سوئی ڈگ پئی، فرمایا میں چراغ چلان لگی تے چراغ بھی ڈگ پیا، سبحان اللہ، تیل رڑ گیا، فرمایا اچانک نبیوں کا تاجدار آ گیا، سبحان اللہ، خوشی بولو سبحان اللہ یار، مصطفیٰ دے چہرے تے بولے اللہ دا چہرہ روشن فرما بولو سبحان اللہ۔ آؤ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا صدیق باپ دی صدیقہ بیٹی دی حلالیاں دی ماں محبوب رب العالمین اما عائشہ بیان کر دیا نے کپڑے سلائی کر رہی سی، اچانک میری سوئی ڈگی، چراغ بھی ڈگ پیا، چراغ بھی گل ہو گیا، فرمایا اچانک نبیوں دا تاجدار آیا، میرے نبی دے رخ انور چ روشنی نکلی، میرا کمرہ بھی جگمگ ہو گیا، سوئی بھی مینوں لب گئی، فرمایا کمرہ بھی جگمگ ہو گیا کہ سوئی نہیں لگی۔ آؤ اگلی بات حدیث نمبر 3 سنیا نے کس سے کہانیاں نہیں، ٹی وی دیا خبراں تے اخبار دیا خبراں نہیں، نبی نے سچیاں حدیثاں بیان کر رہا۔ آؤ میرے پاک نبی دے غلاموں اما عائشہ نے ایک دہاڑے میں رب دے قرآن دی تلاوت کر رہی سی، پتہ لگیا اما عائشہ بھی قرآن دی تلاوت کرنے والیاں نے کہ عائشہ پاک دے بچے بھی قرآن تے خوش ہو گیا دے سبحان اللہ۔ اما عائشہ دیا نے میں رب دے قرآن دی تلاوت کر رہی سی، میں رب دے قرآن دی تلاوت کر رہی سی، میں رب دا قرآن پڑھتی پئی سی، جناب یوسف پاک دی حسن دی گل آئی، یوسف پاک دی گل آئی کہ مصر دی عورتاں ہاتھ کٹ لینے، فرمایا میں قرآن لے آ کے سرکار کو گئی، میں آخیا سونیا اے یوسف کتنا سونا سی کہ جناب عورتاں نے ہاتھ کٹ لے، گل بڑی محبت تے پیار نال سنیا نے جناب عورتاں نے ہاتھ کٹ لے، میرے آقا فرمایا عائشہ یوسف پاک بڑا سونا سی، عورتاں ہاتھ کٹ لے، سبحان اللہ، جو تہاڈی میری ماں اتنی گل کیتی اللہ فرمایا جبریل جائی نہ ذرا، سبحان اللہ، آؤ سنیا نے حضرت جبریل جائی ذرا یا اللہ کتھے جاواں، فرمایا
بنا رہا ہے میرے محبوب نے جناب والضحا دے مخ تو ایک پردہ لا دے ایک پردہ لا دے ایک پردہ لا دے ہن اگلی بات سنیا نے جدوں جبرائیل نے پردہ لایا اما عائشہ ویکھ نہیں سکیاں بلکہ بے ہوش ہو گئیاں نے اما عائشہ مصطفیٰ دا حسن نہیں ویکھ سکیاں بے ہوش ہو گئیاں جدوں ہوش آیا اگلی بات ماں دی سن کے جناب پتر چپڑا رہے اما عائشہ دی سونیا مینوں سمجھ آ گئی ہے یوسف ویکھ کے اور تو ہاتھ کٹے تے درد نہیں ہے کہ سونیا تیرا اصل مکھ ویکھ لین تے کٹ کے دل بھی کٹ چھڈا سونیا جے تیرا مکھ ویکھ لین تیرا حسن ویکھ لین تیرا جمال ویکھ لین سونیا پھر دل بھی کٹ کے کٹ چھڈ لے انہاں نوں پتہ ہی نہیں لگنا اگلی بات سنیا جو علماء ربانی جھیل فرماتے ہیں محدثین لکھیا کہ میرے کریم آقا نے پالا کا دے چہرے تے 70,000 پردے نے میری 70,000 پردے اگلی بات سنو ایک دفعہ بولو سبحان اللہ 70,000 پردے نے مصطفیٰ دے چہرے پاک تے سبحان اللہ اگلی گل سنو اے پردے کھلدے کتھے نے انہاں دی ابتدا کتھوں ہوندی 7 آسماناں تو اوتے سبحان اللہ کتھے جی محبوب علیہ السلام دے چہرے پاک تے 70,000 پردے نے کنے آؤ بات سنیا نے میرے آقا علیہ السلام دے غلاموں دی کینیا روڑا پایا جی ان کے بھی 2 ہاتھ ہمارے بھی 2 ہاتھ ان کی بھی 2 آنکھیں تھے ہماری بھی 2 آنکھیں میں کہنا یا زیادتی جس محبوب دا کلمہ پڑھیا جس محبوب علیہ السلام دا کلمہ پڑھیا میں گل مکری مکاواں اج تیرا میرا چہرہ سلامت تے مصطفیٰ دے چہرے دا صدقہ تیری میری جناب نسل سلامت تے مصطفیٰ دا صدقہ تینوں ابا ملیا تے نبی دا صدقہ اما ملی تے نبی دا صدقہ ویر ملیا تے نبی دا صدقہ آؤ سنیا نے عزت ملی تے نبی دا صدقہ رحمت ورگی تحت ودان علی ہمشیر بیٹی ملی بہن ملی ماں ملی اے نبی دا صدقہ ملیا میں گل مکری مکاواں جے سانو رب ملیا تے نبی دا صدقہ ملیا اے پاک نبی علیہ السلام دے غلاموں علماء ربانی جین فرماندے نے میرے کریم آقا علیہ السلام دے چہرے پاک تے 70,000 پردے نے تے انہاں پردیاں دی ابتدا 7 آسماناں تو اوتے ہوندی ہن ساڈی نگاہ ساڈی عقل وچ کوئی آسمان نہیں آ سکدا لا مکان کیویں آ سکدا ایتھوں زمین تو لے کے پہلا آسمان 500 سال دا سفر ہے انہاں نے 500 سال پھر دوجا بھی اینا تیجا بھی اینا چوتھا بھی اینا پنجواں بھی اینا چھواں بھی اینا ستواں بھی اینا اوتے لا مقام ہے تے اتوں مصطفیٰ دا حسن شروع ہوندا ہے سبحان اللہ خدا جانے پھر مصطفیٰ دے حسن دا عالم کی ہوے گا ہے جس بندے نوں بھی